جنت جانے تے حسین جانے جگ تے جہاں دنیا دی شاہی علی دے پتراں دی کر لے گدائی محمد نواز بھٹو صاحب سنی علی دے پتراں دی کر لے گدائی تخت جانے شکلین جانے جنت جانے تے حسین جانے رزق منگ لے تو مال منگ لے اور رزق منگ لے تو مال منگ لے اور خالی جھولی دے وچ لال منگ لے او جیڑا میرے ول جنواوے نا ہوں دردی بن منگ چھٹتی نہیں جائیں وقت منگوں ہے ملنے دی شک ودتی ہے دل ہٹتی نہیں اے دو بن تو شام عشاء کونی پل پج میں تو پو پھٹتی نہیں اکرام آسان بن کھاندوں سب رچ دیں دے سائیں دی کھٹتی رزق منگ لے مال منگ لے اور رزق منگ لے مال منگ لے خالی جھولی دے وچ لال منگ لے میں جڑا واقعہ پڑھنے نا پہلے نہ سارے میں ہکو واقعہ پڑھنے بس ہکو واقعہ لیکن ہکو واقعہ تھوڑا ہاتھ آ دے کہیں تے تنقید نہیں کہیں دا گلہ نہیں کہیں تے اٹیک نہیں کہیں دی جماعت تے چھیڑ خانی نہیں بس سنو حضرت مسلم بن عقیل دے دو پترن ابا شہید تھی گے کہ کونن حضرت مولا علی دی تھی دے پترن حضرت غازی عباس دے بھڑے جن قاضی شرح دے گھرن قاضی شرح جدہ امام مسلم بن عقیل دی شہادت دی خبر لگی ہے چوک تے آپ دا جسم اطہر ٹنگے نے قاضی شرح دے گھر دو لالن ایک دنا محمد بے دنا ابراہیم جنا قاضی شرح کو دروازے تے روندہ ڈٹھے نے پوچھے نے چاچا قاضی ایویں رونی معلوم تھی دے اسا یتیم تھی اللہ انہیں آکھے جلدی کرو گھر والی کو آکھنے کپڑے بدلوا 50 روپیہ دے انہاں کو رومال پوا اے مدینے دے مسافرن دروازہ عراقیین دے وچوں ایک قافلہ مدینے پیا ویندے قافلے چ میرا پتر اسد ونجے چھوڑاوے ایک لال کو ہی منڈے تے چاہتے سے بے لال کو توجہ پوری ایک لال کو ہی منڈے تے چاہتے سے ساری رات ڈبدا رہی ہے دروازہ عراقیین تے پوچھا سی او لال دوئیں پیدل ٹر دے ودل وجنا کو ٹرن دا ڈانا دہا اج پیرا وچوں خون ودا اللہ آخری بندے تک توجہ ساری رات اے لال ٹردے رہن جدہ بڑے ویلے دا ٹائم تھے انہاں ڈٹھے کوفے دا شہر کوئی شالا کرے مدینے کنو کوئی نہ نکھڑے بھٹو صاحب میں پڑھدا پیاں صدقہ حضور